ایہہ دیکھ لو جی، نایاب نسل دے آہ لگے ہوئے آ شہتوت ایتھے۔ ایہہ دیکھ لو کنے پیارے آ ماشاءاللہ، گچھیاں دے گچھے لگے ہوئے آ۔ دیکھو ماشاءاللہ کنے پیارے آ۔ اوپر وی دیکھو جی، ایہہ ایدھر وی دیکھو، ایہہ ورائٹی ہور آ، ایہہ تھوڑی جیہی لیٹ آ۔ ایہہ دیکھو، ایہہ ورائٹی ہور آ جی۔ جنے پودے نیں، ویسے سوہنیاں ورائٹیاں نیں۔ ایہہ دیکھو، ایہہ ہر پودا ایہدی الگ ورائٹی آ۔ ایہہ ورائٹی ہور آ گئی، تسی دیکھ لو۔ تے ایسے طرح ہی آہ ورائٹی ہور آ گئی۔ ایہہ دیکھ لو۔ ایہہ پودے دی ورائٹی ہور آ جی۔ ایہہ دیکھو نا، ایہدا پھل دیکھ لو۔ ایہہ سارے شہتوت جی الگ الگ ورائٹی دے آ۔ بھائی، ایہناں ساریاں توں چنگا امرود کیہڑا وا؟ شہتوت جی۔ ہاں جی، ایہہ جیہڑا شہتوت جیہڑا۔ ایہہ سب توں پہلا اچھا، ایہہ جیہڑا۔ اچھا۔ کیونکہ غذا کھادی نوں ہضم ٹھیک کردا۔ صحیح۔ ایہدے وچ کھٹیائی اے جیویں، یعنی کہ فینٹا دی بوتل نما۔ صحیح۔ ایہہ باقی تے فیر مٹھے نیں نا۔ ایہناں دا تے ایہی فائدہ وی معدے واسطے بہت مفید چیز۔ صحیح، صحیح۔ کدی شربت دی اک بوتل بنا کے رکھی ہووے، 2 چمچ پیندا رہوے بندہ، بیمار نہیں ہوندا۔ صحیح، صحیح۔ ایہہ دیکھ لو جی، بھائی دس رہیا کہ معدے واسطے بہت ہی اچھی چیز آ شہتوت جیہڑا وا۔ ایڈا ایہدا زیادہ، اوہنے کہا ایتھے لے جاؤ 2 کلو شہتوت توڑ کے۔ صحیح۔ ایہناں نوں جا کے 2 کلو اوہدے چ پانی پا دیو، جدوں 1 کلو رہ جاوے اودوں شہتوت کڈھ لو وچوں۔ صحیح۔ اوہدے چ 1 کلو چینی پا کے تے بوتل تیار کر کے اوہدے چس نما بنا کے تے شربت بنا کے رکھ لو۔ کھانا کھان توں یا کھانا کھان توں بعد یا پہلے اوہدے 2 چمچ پیندے رہو بس۔ اللہ خیر کرے۔ صحیح بھائی، حکمت وی کردا بھائی باغ دے وچ، ایہدے نال حکمت وی جاندا وا۔ کھا کے چیک کری دے نیں نا۔ حکمت وی نہیں، تسی ماڑی چنگی جاندے آ۔ ہاں۔ اس گل چ وی کوئی نہیں ہے جی، ایہہ چ کاہدا مہنا وا۔ ایہہ دیکھ لو جی، ایہہ ورائٹی ہور آ جی۔ بہت اچھا میوہ جی۔ ایہہ معدے واسطے بہت ہی اچھی چیز آ کہ معدے دی تیزابیت وغیرہ نہیں ہوندی۔ ایہہ بہت ہی اچھی چیز آ شہتوت۔ تے ایہہ بندے نوں جدوں ایہدا موسم آوے تے ہر بندے نوں کھانا لازمی چاہیدا وا۔ تے ایہہ دیکھ لو، ایہہ فارم دے اوپر ایتھے آ۔ ایہہ کافی سارے پودے ایہناں نے لگائے ہوئے آ۔ تے ساڈی تہانوں سارے دوستاں نوں ایہہ درخواست آ کہ ساڈے چینل نوں سبسکرائب کریو، ویڈیو نوں لائک کریو، دعاواں چ یاد رکھیو۔ تے ایہدے نال ہی چاہندے اسی اجازت، اللہ حافظ۔